مقرر شان واضح خوش بیان قاری انعام لائی عابد صاحب جو کہ پتوں کی تو تشریف لے آئے نے انشاءاللہ چند منٹہ واسطے تو صحباب دنال مخاطب ہوں گے، اس تو بعد انشاءاللہ قاری سعودہ خطاب شروع ہو جائے گا۔ محترم جناب قاری انعام لائی عابد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہیں بندے بیٹھے نا سارے جواب نہیں دیتا یار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ ہر بشر نو جنت دا ہے لالچ، ہر بشر نو جنت دا ہے لالچ، ہے کہ کوئی نہ بول دے نہیں۔ ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چپے تے کوئی اظہار کردا، تے کوئی بیٹھ مسلے تے چڑھ کے بھی راضی اپنا پروردگار کردا، تے کوئی سر سجدے وچ سٹ کے تے راہ آخرت دی ہموار کردا، وہ جنت اس نو ملے گی اے عابد کملی والے نال جیڑا سچا پیار کردا۔ اور شیطان کھڑا ہے ایک پاسے، شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑا ہے، ہر جرت مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑا ہے، تے کئیاں پیسے لے کے لکھی ہے، تے کئیاں نشہ کر کے لکھی ہے، تاریخ دے پر کے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑا ہے۔ مختصر حمد و ثنا تو بعد حضرات محترم، اہل سنہ والجماعت دا عقیدہ ہے نبی علیہ السلام دا ہر صحابی جنتی ہے۔ تہاڈا بھی ہے کہ کوئی نہ؟ تے پھر تسی ذرا تھوڑی جی گواہی دے دیو، نبی علیہ السلام دا ہر صحابی بول دے نہیں، نبی علیہ السلام دا ہر صحابی جنتی ہے۔ ہر صحابی دی اپنی شان ہے، اپنا مقام ہے، اور ہر پھول دی یہ نبی علیہ السلام دا گل دستہ ہے
جویں اسی پھل کٹھے کریے نا، پھل کٹھے کر کے تے ایک گلدستہ بنانے ہاں، تے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے 23 سالہ دور نبوت اندر ایک گلدستہ نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ دا بنایا، اور اس گلدستے دے ہر پھل دی خوشبو الگ ہے، اور ہر گلدستے دے ہر پھل دی مہک، او دی مٹھاس اور او دی سیرت، او دا کردار تہانوں ایک نہ ایک تو بڑھ کے نظر آئے گا۔ لیکن میں تہاڈے سامنے مختصر وقت اندر سیدنا حضرت عبداللہ بن عمر، کہہ دیو، سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت دے وچوں ایک دو گلاں ذکر کرنا چاہنا، اور میں ایک گل کر کے کوئی زیادہ لمبی چوڑی تمہید نہیں، ایک کوئی گل کر کے اپنی بات نو کے چلانا کہ جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میں نبی پاک علیہ السلام دا سچا اور پکا تابع دار بن جاواں، جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میں سنت دا صحیح معنی دے اندر متبع سنت بن جاواں، تو میں قاری صاحب پتو کی دا فرما رہے سن، میں اکاڑے تو آیا تے میں تہاڈے سامنے اکاڑیوں ایک پیغام لے کے آیا۔ وہ پیغام یہ ہے، جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میں نبی پاک علیہ السلام دا سچا اور پکا تابع دار بن جاواں، انہوں چاہیے کہ او سیدنا حضرت عبداللہ بن عمر نو پڑھے، انہوں چاہیے کہ او سیدنا حضرت عبداللہ بن عمر دی سیرت دا مطالعہ کرے۔ حضرت عبداللہ بن عمر تہانوں ہر میدان اندر، ہر موقع تے نبی علیہ السلام دے سچے اور پکے تابع دار نظر آن۔ کیویں؟ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سارے کہہ دیو یار میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام آئے درود محبت نال، پیار نال، ادب نال دے ترام نال پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے قلب اطہر دے نازل ہون والا مال کے ارض و سما دا قرآن بیان کر دے، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں، ایمان واسطے اگر میں کسی جگہ دا انتخاب کیتا تے نبی دے یاراں دے دلاں دا انتخاب کیتا، ایمان رکھن واسطے اگر میں کسی جگہ نو سلیکٹ کیتا تے نبی دے یاراں دے دلاں نو سلیکٹ کیتا، ایمان رکھن واسطے اگر میں کسی جگہ دا انتخاب کیتا تے نبی دے یاراں دے دلاں دا انتخاب کیتا، اللہ جی جدو تسی نبی دے یاراں دے دلاں دے اندر ایمان رکھیا تے پھر اس ایمان دا رزلٹ کی نکلیا، نتیجہ کی نکلیا؟ اللہ فرماتے نے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، فرمایا کائنات دے لوگوں جدو میں نبی دے صحابہ دے دلاں دے اندر ایمان رکھیا، ایمان منتخب کیتا، ایمان سلیکٹ کیتا،
فرمایا کائنات دے لوگوں جدو نبی دے صحابہ دے دلاں دے اندر میں کائنات دے رب نے ایمان رکھ دیتا نبی دے صحابہ دے دل بھی سونے بن گئے انہاں دا ایمان بھی سونا بن گیا فرمایا انہاں دے دل بھی سونے بن گئے انہاں دا ایمان بھی سونا بن گیا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ ان کے دل بھی مزین ہو گئے ان کا ایمان بھی مزین ہو گیا اللہ اکبر اللہ اکبر اللہ ذرا اٹھے ہی کر دیتے خطبے اندر کیتا سی سون والے اللہ اکبر اللہ ذرا تے محترم پتہ لگا نبی دے صحابہ دا ایمان بھی کائنات دے رب نو پسند آیا تے نبی دے یاراں دے دل بھی کائنات دے رب نو پسند آئے نبی دے صحابہ دا ایمان بھی کائنات دے رب نو چنگا لگا اور انہاں دے دل بھی چنگے لگے اللہ اکبر اللہ تے پھر میں زیادہ ترجمہ انج کر لواں میرے چاچو جانکاری محمد خالد مجاہد صاحب الحمدللہ تشریف فرما رہے ہن تواڈے سامنے والے ہانا خطاب ہوئے گا بڑے پیارے انداز اندر ایسے ہی ہے دا ترجمہ کریا کر دینے اور انہاں دے الفاظ اللہ دی رحمت نال پوری دنیا در گونج دینے اللہ اکبر اللہ محبت نال پڑھیا کر دینے میرے کو بھی سن لو محبت نال اللہ اکبر اللہ نبی دے یاراں دا ایمان نبی دے یاراں دا ایمان صحابہ دا ایمان کائنات دے رب نو پسند آیا اللہ اکبر اللہ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اور جنتی ہر یار مدینے والے دا اچھی آکو سبحان اللہ اگلے بندے بول دے یار پچھلے نہیں بول دے کی گل نیرے دی وجہ تو نہیں بول دے دیا اچھی آکو کو سبحان اللہ اللہ اکبر ذرا محبت نال بیٹھو ذرا پیار نال اللہ اکبر اللہ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اور جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جی کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اور ایک جملہ محبت والا میں تواڈی نظر کرنا چاہنا سن لو ذرا ذوق نال اللہ اکبر اوے تیرے حج نمازاں اے روزے بندیا کے سکارے تیرے حج نمازاں اے روزے بندیا کے سکارے جے نہیں طریقہ کار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اللہ اکبر اللہ صحابہ دا ایمان کائنات دے رب نو پسند آیا لیکن میں سیدنا حضرت عبداللہ بن عمر دی گل کر لگا ذرا سننا اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا کون سیدنا حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عمر 13 سال دی عمر تے مدینہ ہجرت کر کے مکے آئے نے اپنے باپ دے نال سیدنا حضرت عمر دے نال ہجرت کیتی ہے تے حضرت عمر نے تانوں پتہ ہے کیویں ہجرت کیتی ہاتھ اندر تلوار پکڑ کے جا رہے نے مدینے مکیوں مدینے وال جا رہے نے اللہ اکبر اللہ تے کہندے لوگو آ جاؤ میں جاندا پیا وا مدینے وال میں ہجرت کر کے جاندا پیا مدینے وال
آ جاؤ، جنہیں اپنے بچے یتیم کروانے ہومن آ جاؤ، جنہیں اپنی بیوی نو بیوہ کروانا ہوئے وہ آ جائے، میں عمر دا رستہ روکے تے حضرت عبداللہ بن عمر بھی اپنے باپ دے نال جاندے پینے تے تانوں پتہ ہے جویں دا باپ ہوے اوویں دی اگوں اولاد ہویا کر دیے جے اگر باپ جرت مند ہوے تے اولاد بھی جرت مند ہویا کر دیے اللہ اکبر اللہ تلواراں دے سائے دے تھلے حضرت عبداللہ بن عمر نے ہجرت کی دیے اور مکہ مدینے اندر پہنچے نے نبی پاک دے کول اللہ اکبر پہلا سال تے 13 سال دی عمر تے غزوہ بدر دا موقع آ گیا، غزوہ بدر دا موقع حضرت عبداللہ بن عمر آئے نبی پاک دے کول آ کے جہاد دیاں اجازتاں طلب کیتیاں، اللہ دے پیغمبر مینوں جہاد دی اجازت دیتی جائے، نبی پاک نے اجازت نہیں دیتی، اگلا سال ہویا تے جناب 14 سال دی عمر ہو گئی تے غزوہ احد دا موقع آ گیا تے پھر آئے نے اجازت طلب کرنے واسطے جہاد دی اجازت نبی پاک نے پھر اجازت نہ دیتی، اگلا سال ہویا تے عمر 15 سال دے قریب ہو گئی، اللہ اکبر اللہ تے غزوہ خندق دا موقع آ گیا تے نبی پاک دے کول آئے نے آ کے کہندے نے اللہ دے پیغمبر میں ہن بالغ ہو گیا وا تے مینوں جہاد دی اجازت دے دتی جائے، میں جہاد کرنا چاہنا وا، میں جہاد واسطے نکلنا چاہنا وا، اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا وا، ایتھے رک کے سوچنا ذرا وا، ایتھے رک کے کمپیریزن کرنا ذرا وا، ایتھے رک کے موازنہ کرنا ذرا وا، ایک پاسے آج دا نوجوان ہے ایک پاسے عبداللہ بن عمر نے اللہ اکبر اللہ آج دا نوجوان بھی جدو جوانی دے جناب سیڑھی دے پہلے سٹیپ تے قدم رکھ دے انہوں موبائل دی تمنا پہ جاندی ہے انہوں گانیاں دی تمنا پہ جاندی ہے انہوں طرح طرح دیاں فلماں دا شوق لگ جاندا ہے انہوں کرکٹ دا شوق لگ جاندا ہے جدو بالغ ہون دی سیڑھی تے قدم رکھ دے تے انہوں شادی دیاں طلباں پہ جاندیاں نے لیکن میں قربان جاواں نبی دے صحابہ جدو جوانیاں چڑھ دے سن تے اجازتاں جہادیاں منگیا کر دے سن، اللہ اکبر اللہ خواہشاں جہادیاں کریا کر دے سن، اللہ اکبر اللہ اے نے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر میں پھر محبت دا جملہ حضرت عبداللہ بن عمر اور نبی پاک دے دیگر صحابہ دے بارے جو بولیا کرنا اللہ اکبر اللہ کون صحابہ میں محبت اظہار کریا کرنا اللہ اور نبی دے صحابہ سانو جان تو پیارے جنت صحابہ دیتے جنتیوں سارے کچھ بولو جدا جدا ایمان ذرا سجا چوکیا کنا سبحان اللہ اللہ اور نبی دے صحابہ سانو جان تو پیارے جنت صحابہ دیتے جنتیوں سارے اور پڑھ کھول قرآن دے بارکے انو پڑھ کھول قرآن دے بارکے انو قرآن گواہی دے رہے آئے امیاں عائشہ تے بغدان لگے رحمان صفائیاں دے رہے آئے اور جنہ دے گواہر قرآن دے سپارے جنت صحابہ دیتے جنتیوں سارے نبی دے صحابہ جنتی سارے اور سننا سیدنا حضرت عبداللہ بن عمر میں آخری گال کرن لگا ذرا توجہ کرنا اللہ اکبر اللہ حضرات محترم سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے آپ دے کول ایک بندہ آیا آ کے کہندا ہے عبداللہ بن عمر جی اے جناب جڑا خانہ کعبہ دے نال حجر اسود اگر رش پہ گیا ہووے اوتھے بڑا رش لگا ہووے تے ہاتھ لاؤن دی بندے کول جناب طاقت نہ ہووے رش بڑا ہے اللہ اکبر اللہ تے بندہ بوسا بھی نہ لے سکے
تے پھر کی کرنا چاہیے؟ تہاڈا کی خیال ہے پھر کی کرنا چاہیے؟ اللہ اکبر اللہ۔ تے سیدنا حضرت عبداللہ بن عمر فرماندے نے یہ بندہ یمن تو آیا، یمن تو، تے حضرت عبداللہ بن عمر نو پوچھدا تہاڈا کی خیال ہے اگر رش پہ گیا ہوئے، ہاتھ نہ لگدا ہوئے تے بوسا نہ لیا جاندا پیا ہوئے، پھر کی کرنا چاہیے؟ تہاڈا اس بارے کی خیال ہے؟ اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت عبداللہ بن عمر فرماتے نے اجعل رائیت بالیمن، او یمن تو آن والے اے جڑا تیرا خیال ہے، تیرا خیال ہے اے یمن وچ رکھ کے آیا کر، ایتھے چلدا اے تے نبی دا فرمان چلدا اے، ایتھے خیال خیول نہیں چلدا، ایتھے کسی دی رائے نہیں چلدی۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم میں تانوں پیغام دینا چاہنا وا، میں تانوں دعوت فکر دینا چاہنا وا، اگر کوئی مسئلہ بن جاوے نا کسی مولوی کولو کسی مفتی صاحب کولو مسئلہ پوچھنا پہ جاوے نا تے ایویں نہ پوچھیا کر قاری صاحب اس مسئلے دے بارے تہاڈا کی خیال ہے، قاری صاحب اس مسئلے دے بارے تہاڈی کی رائے ہے، مفتی صاحب اس مسئلے دے بارے تسی کی کہندے ہو؟ نہیں، بلکہ اے پوچھیا کر قاری صاحب اس مسئلے دے بارے نبی دا فرمان کی کہندا ہے، اس مسئلے دے بارے میرے رب دا قرآن کی کہندا ہے؟ یہ نے سیدنا حضرت عبداللہ بن عمر۔ اور ایک آخری گل سننا میں گل مکان لگا وا، اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت عبداللہ بن عمر دا ایک دوست جڑا ملک شام اندر رہندا ہے، اور حضرت عبداللہ بن عمر نو خط بھی لکھدا ہے، خط لکھ کے بھیج دیندا ہے۔ حضرت عبداللہ بن عمر جواب لکھ چھڑ دے نے، تے حضرت عبداللہ بن عمر نو خبراں پہنچیاں نے او جڑا میرا شام اندر دوست رہندا ہے وہ مسئلہ تقدیر دا انکاری ہو گیا ہے، وہ مسئلہ تقدیر نو نہیں مندا، وہ تقدیر نو نہیں مندا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تقدیر دا مسئلہ اپنی زبان وچوں بیان کیتا ہے تے وہ تقدیر دے مسئلے دا انکاری ہو گیا ہے۔ حضرت عبداللہ بن عمر نے اپنے اس دوست نو خط لکھیا اور سنو سنو لوگوں توجہ کرنا، اللہ اکبر اللہ۔ تہاڈیاں بھی بڑیاں یاریاں نے، تسی بھی بڑے دوست بنائی پھردے ہو، تسی بھی رات نو بڑیاں بیٹھکاں کر دے جے یاراں نال، بڑیاں یاراں نال جناب جنی دیر تک تیری بیٹھک نہ ہوے تے نیند نہیں آندی وا، اے سن انج دے یار بنایا کر، انج دا یاری دا میرا جناب اپنا مزاج بناوا اور اپنی یاری دا معیار بناوا۔ حضرت عبداللہ بن عمر نے خط لکھیا، اوے میرے دوست مینوں پتہ لگا ہے تو مسئلہ تقدیر دا انکاری ہو گیا ہے تے میں اللہ دے پیغمبر دی زبان وچوں سنیا ہے، میرا پیغمبر مسئلہ تقدیر نو مندا سی، میرے نبی نے مسئلہ تقدیر اپنی زبان وچوں بیان کیتا ہے تے تو مسئلہ تقدیر دا انکاری ہو گیا ہے۔ سن لے اج تو بعد میں تیرے نال یاری ختم کردا پیا واں، تیرے خط دا جواب نہیں دیواں گا، کیونکہ جس چیز نو میرا پیغمبر مندا سی تو اس چیز دا انکاری ہو گیا ہے، لہذا میری تیری یاری ختم۔ اوے کائنات دے لوگو، اوے فیصلہ آباد دے گاؤں اندر رہن والے ہو، سن لو میں محبت دا پیغام دینا چاہنا، تو کنے یار بنائے نے، وہ کنے یار لئی پھرنے، جڑا جناب یار نماز نہیں پڑھ دے، جس یار نے اپنے چہرے تے داڑھی نہیں رکھی، کنے تیرے یار نے جڑے شرابی نے، کنے تیرے یار نے جڑے نشہ کر دے نے، وہ یاد رکھ وہ جڑے تیرے یار کائنات دے رب دے وفادار نہیں ہو سکدے، وہ یار تیرے بھی وفادار نہیں ہو سکدے، جڑے رب دے وفادار نہیں تیرے کتھوں ہو سکدے نے۔ عقیدہ بنا عبداللہ بن عمر جیسا۔ حضرت عبداللہ بن عمر نے خط لکھیا، تیری میری یاری ختم، تو میرے نبی دی حدیث نو نہیں ماندا، میرے نبی دے بیان کیتے مسئلے نو نہیں ماندا، جا میں تینوں یار نہیں ماندا۔ تو بے نماز نو گھر لیا کے دعوتاں پکاویں کھانے کھواویں، اور تیری یاری دا کی معیار ہویا؟ یار او بنا جڑا تینوں نبی دی سنت دے قریب کرے، جڑا تینوں نماز وال لے کے آئے، وہ جڑا تینوں جنت دے رستے تو دور لے کے جائے، وہ تیرا یار نہیں تیرا دشمن ہے۔
اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا اس واسطے نبی دے یاراں دا طریقہ اپنا جنہ دا ایمان کائنات دے رب نو پسند آیا اللہ اکبر اللہ تے آخری پیغام محبت دا میں دے کے گل مکانا چاہنا اللہ اکبر اللہ حضرات محترم انج محبت دا پیغام دیوا انج دیوا دلوں دلوں بڑ حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بڑ حبدار نبی دے یاراں دا دلوں دلوں بڑ حبدار نبی دے یاراں دا اوے نہیں تے کل ارمان کرے سے اوے نہیں تے کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے حج بھی وقت پھڑ لے لڑ سرداراں دا دلوں دلوں بڑ حبدار نبی دے یاراں دا کڑے یار جنہ پاک نبی دے سارے سمجھ پاک اشارے جنہ پاک نبی دے سارے سمجھ پاک اشارے تائیوں یار دے نا تو نانے اپنے تن من وارے وہ جیڑا نا دی شان گھٹاوے وہ جیڑا نا دی شان گھٹاوے چوما دے نا تو چھڑتا جاوے قسم خدا دی کم بد کرداراں دا دلوں دلوں بڑ حبدار نبی دے یاراں دا حضرات محترم جدو میرا تہاڈا ایمان نبی دے صحابہ ورگا بن گیا فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا لوگو کامیابی چاہندے ہو ہدایت چاہندے ہو ڈگریاں چک کے لینا چ لگ دے ہو سیویاں چک کے دفتراں دے سامنے کھڑوتے ہوندے ہو لوگو کامیابی چاہندے ہو ایمان نبی دے صحابہ ورگا بناؤ میں کائنات دا رب کامیابیاں تواڈے قدماں تے ڈھیر کر چھڈاں گا لو شوق سے نام صحابہ کا کرو چرچا عام صحابہ کا گر طلب ہے تجھ کو جنت کی لو پلہ تھام صحابہ کا ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب پھر انشاءاللہ موقع ملیا کھل کے گلا ہون گیاں وآخر دعوایا الحمدللہ رب العالمین